ٹرمپ دی ہدایت اتے امریکی فوجاں دے ایران دے خلاف مسلسل تیجی رات حملے۔ جنوبی ایران دے شہر بندر عباس تے جزیرہ قیش وچ دھماکے۔ سینٹ کام دے مطابق حملے ایرانی فوجاں دی صلاحیت نوں کمزور کرن لئی کیتے جا رہے نیں۔ ایران آبنائے ہرمز اتے کنٹرول نہیں رکھدا۔ پچھلے دیہاڑے ہون والے حملیاں وچ تن بندے شہید ہوئے۔ امریکہ نے بندر عباس سنے ہرمزستان، خوزستان، سیستان، بلوچستان تے کئی علاقیاں وچ حملے کیتے۔ صوبہ خوزستان دے اٹھ شہراں نوں ٹارگٹ کیتا۔ امریکی صدر نے اج شدید حملیاں دا انتباہ دتا سی۔ ایران دا جنوبی آبنائے ہرمز وچ دو اماراتی ٹینکراں اتے حملے۔ یو اے ای حکام دے مطابق ایران نے جہازاں نوں کروز میزائلاں نال نشانہ بنایا۔ حملے دا واقعہ عمانی علاقائی پانیاں وچ پیش آیا۔ ٹینکراں اتے حملے وچ عملے دا اک بھارتی رکن ہلاک ہو گیا، اٹھ زخمی۔ دوناں ٹینکراں وچ لگی اگ اتے قابو پا لتا گیا۔ امارات وچ امریکی سفارت خانہ 15 جولائی تک بند کر دتا گیا۔ امریکی صدر ٹرمپ دا ایران اتے اج فیر حملیاں دا اعلان۔ وائٹ ہاؤس وچ میڈیا نال گل بات وچ آکھیا، ایرانی فوجاں نوں تیزی نال تباہ کر رہے ہاں۔ ایم او you اک آزمائش سی، ایران نے پاسداری نہیں کیتی۔ ایران نال ڈیل اجے وی ہو سکدی ہے۔ بمباری توں ودھ ایران دی ناکہ بندی فائدہ مند ہے۔ ٹرمپ دا آبنائے ہرمز دی دوبارہ ناکہ بندی دا اعلان۔ آکھیا، سارے کارگو توں 20% شرح نال فیس لواں گے۔ امریکہ ہرمز دے محافظ دے نال جانیا جاوے گا۔ ایرانی جہازاں تے انہاں دے گاہکاں نوں روکیا جائے۔ ناکہ بندی صرف ایران لئی ہے، دوجے ملکاں دے جہاز ہرمز توں لنگھ سکن گے۔ آبنائے ہرمز دی ناکہ بندی کل رات 1 وجے توں ہووے گی۔ ایران نے ٹرمپ دا بیان سختی نال مسترد کر دتا۔ علاقائی ملکاں نوں وی وارننگ۔ ایرانی اعلیٰ مشترکہ فوجی کمان نے آکھیا، امریکی مداخلت دا بھرپور جواب دتا جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، آبنائے ہرمز توں محفوظ تجارتی گزرگاہ فراہم کرن آلیاں نوں معاوضہ ملنا چاہیدا ہے۔ 20% معاوضہ بہت زیادہ ہے۔ اسی منصفانہ رویہ اختیار کراں گے۔ ایران ہمیشہ آبنائے ہرمز دا محافظ رہیا ہے تے ہمیشہ رہوے گا۔ وزیراعظم شہباز شریف دی امیر قطر شیخ تمیم بن حمد الثانی نال ملاقات۔ سابق امیر قطر شیخ حمد بن خلیفہ دے انتقال اتے اظہار تعزیت۔ سابق وزیراعظم نواز شریف، نائب وزیراعظم اسحاق ڈار تے اعلیٰ حکام دی وی ملاقات وچ شرکت۔ وزیراعظم دا سابق امیر قطر دی گرانقدر خدمات نوں زبردست خراج عقیدت۔ دوجے پاسے وزیراعظم نال مسلم ورلڈ لیگ دے سیکرٹری جنرل شیخ محمد بن عبدالکریم العیسیٰ دی ملاقات۔ شہباز شریف نے اسلام دے حقیقی تشخص نوں اجاگر کرن وچ مسلم ورلڈ لیگ دے کردار نوں سراہا۔ پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دا مشترکہ آپریشن شعوان جاری۔ تازہ کارروائیاں وچ ہور پنج خوارج ہلاک۔ آپریشن شعوان وچ مارے گئے خارجی دہشت گرداں دی تعداد 79 ہو گئی۔ سیکیورٹی ذرائع دے مطابق خارجی دہشت گرد اپنی کمین گاہاں چھڈ کے نس گئے۔ 5 جولائی توں ہن تک آپریشن شعوان تے دوجے انٹیلیجنس بیسڈ کارروائیاں وچ مجموعی طور تے 117 خارجی ہلاک ہو چکے۔ وزیراعظم تے وزیر داخلہ دی ہور دہشت گرداں نوں ہلاک کرن اتے فورسز دی تعریف۔ محسن نقوی نے ایف بی are they director کاش پٹیل نال ملاقات کیتی۔ انسداد دہشت گردی، سائبر تحقیقات تے تربیتی امور توں متعلق گل بات۔ ڈائریکٹر ایف بی آئی کاش پٹیل نے آکھیا، پاکستانی وزیر داخلہ دی میزبانی باعث اعزاز ہے۔ ایف بی آئی پاکستان دے تعاون نوں بڑا سراہندی ہے۔ ساڈی شراکت داری بڑی اہم ہے۔ اگوں وی مل کے ہور کامیابیاں حاصل کراں گے۔